السلام علیکم۔ إياك نعبد وإياك نستعين۔ جیسا کہ ناظرین، تہانوں پتہ ہے کہ اج دی ویڈیو شیر شاہ سوری مسجد بھیرہ شریف، ایہدی تہانوں پوری ڈیٹیل دیندے ہاں، ویڈیو ساتھ جڑے رہنا۔ اگر ویڈیو پسند آوے تاں ساڈے چینل نوں سبسکرائب کر لینا۔ ناظرین، تاریخ دی جنگاں دا کوئی وی ذکر اذکار ہووے، شیر شاہ سوری دا ذکر نہ ہووے تاں سمجھو جنگ ناگزیر ہے۔ اج اسی کھڑے ہاں شیر شاہ سوری جناب مسجد بھیرہ شریف دے اندر۔ تے ایہدی تہانوں او سیر کروانے ہاں ساری مسجد شیر شاہ سوری۔ انہاں دے دور وچ بنائی گئی مسجد اجے توڑی اندر جناب محفوظ اور مضبوط ہے۔ او چیزاں جناب جنہاں دا پرانے اور قدیم زمانے وچ انہاں چیزاں دا استعمال ہوندا ہی۔ مٹی کے تیل سے چلنے والا پنکھا۔ تے ایہہ اس وقت وچ جناب چلن والا مٹی دے تیل نال پنکھا، تے ایہہ چکی جو کہ اجے توڑی وی کجھ گھراں وچ چلدی ہے، دانے پیسنا تاں ایہدے نال مدد لیندے نے بندے۔ ایہہ او تاریخی اور ہسٹاریکلی چیزاں جیہڑیاں اس دور وچ بھیرہ اور ایہہ پنجاب وچ ساڈے بڑیاں مشہور ہن دستکاری دیاں چیزاں۔ انہاں چیزاں دا ہن استعمال بہت گھٹ ہو گیا، بہت کم ہو گیا ہے۔ دیکھو نا، تانبے دیاں چیزاں ہن اور کافی تلواراں وغیرہ دف پئیاں نا۔ فیر تہانوں اس توں بعد سیر کروانے آں جناب پوری مسجد دی، جو کہ اجے توڑی مضبوط اور خوبصورتی دا اعزاز اس مسجد نوں اجے توڑی وی حاصل ہے۔ تے ایہدی خاص وجوہات اس دے اندر ہتھ نال جناب کیتی پینٹنگ پرانے وقتاں دی، کوئی رنگینی دے وچ اس دور دی نہیں ہوئی ہے، پرانے وقتاں دی، شیر شاہ سوری انہاں دے دور دی ایہہ جناب پینٹنگ ہوئی ہے ہتھ دے نال، کافی خوبصورت اور نظر انگیز لگدی ہے اگر نظر دوڑائی جاوے۔ تے ایہہ آؤٹ آف سائیڈ والا جناب مندر ہے مسجد دا۔ اس دے تھلے کافی مضبوط انہاں نے جناب لگائی ٹائل آ، جو کہ اجے توڑی کوئی تریڑ تروڑ نہیں ماری ہوئی۔ تے ایہہ اس زمانے وچ وضو کرن والی جگہ ہے، جو کہ اجے توڑی انہاں وچ چشمہ لگا چھڈیا پانی والا۔ ایتھے جناب بندے وضو کردے ہن نمازی شمازی، تے ہن وضو والی جگہ انہاں نہیں بنائی ہے۔ اس توں بعد اتھا قبرستان ہے، اولیاء کرام دیاں، بگویا ٹبر دیاں جناب ایہدے وچ قبراں ہن۔ تے قبراں دی سیر کران توں بعد جناب ایہہ قبراں ساریاں نے۔ اس توں بعد فیر ایہہ وضو والی جگہ ہے، اتھا ہن وضو کردے نے بندے۔ ایہہ out of area, out of area توں باہر جناب ایہہ جنازہ گاہ ہے تے ایہہ داخلی اور خارجی دروازہ۔